حضرت علی مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دی محبت نو ضروری قرار دیتا گیا۔ میرے دوستو اسی دعائیں مانگ دے ہیں، اے تسی سارے لوگ آئے بیٹھے ہو، انہا جلسیاں پروگرام اچ کیوں آن دے ہو؟ اللہ ساڑی بخشش کر دے وے، کل جنت مل جاوے، تے جس بخت والے بندے نو جنت بھی ملے تے جنت بھی سرکار دی سنگت بھی ملے، ہو کے ڈا بخت والا ہوئے گا۔ ایمان نال اور کرو، جنت دیاں بہاراں ہون، نبی پاک دی معیت ہوئے، سنگت ہوئے، کس قدر کرم دا عالم ہوئے گا انہاں لوگاں تے جنہاں نو جنت دے اندر سرکار دی صحبت قرب اور سنگت ملے گی۔ کتنے کتنے بڑے بزرگ دعا مانگ دے گئے۔ حضرت عبداللہ ابن مسعود ایک بہت بڑے سرکار دے شان والے صحابی نے، حضرت عبداللہ بن مسعود حضور دے علماء صحابہ بھی شامل آئے اور انہاں دا مقام بہت بلند سی، انہاں بھی حضور بڑی محبت کر دے آئے، وہ ایک دعا مانگ دے آئے، عرض کر دے آئے یا رب العالمین کل جدو اسی جنت چ جائیے، یا رب العالمین کرم کری، اللہم انی اسألوکا ایمانا لا یرتد ونعیما لا ینفد ومرافقت نبیک محمد صلی اللہ علیہ وسلم فی اعلی درجت الجنت جنت الخلد۔ حضرت عبداللہ بن مسعود دعا مانگ دے آئے، یا اللہ کل سن جنت خلد دا اعلیٰ درجہ دیویں پر سرکار دے سانگ وچ عطا کری۔ حضور دی معیت اندر جنت نصیب ہونا یہ بہت بڑی خواہش ہے جیڑی ایمان والے دیئے، لیکن میرے کریم نے دسیا، غور کرو دوستو، آپ نے فرمایا امام حسن و حسین سامنے سن، آپ نے فرمایا من احب ہذین و اباہما و امہما، جیڑا مومن آدمی میرے حسن و حسین نال پیار کرے گا اور حسن و حسین دے ماں باپ نال پیار کرے گا، کان مائی فی درجتی فی الجنہ، اللہ اس تے کرم کرے گا، کل اللہ جنت وچ انہوں میرے درجے وچ جنت عطا فرمائے گا۔ میرے دوستو اگر گناہگار ہو، سیاہکار ہو، غفلت شیارہ اسی اللہ دی قسمیں دل و جان دے نال اپنے دل اندر مولا علی دی محبت پیدا کرو، حضور سیدہ خاتون جنت دی محبت پیدا کرو، حسنین کریمین تے حسنین کریمین دے ماں باپ دی سچی محبت لائے کے مرو۔ آمنہ دے لال نے دعا دیتی ہے اور بشارت دیتی ہے کہ ایسا میرا امتی کل جنت وچ میرے درجے وچ میرے نال ہوئے گا۔ اے ہے حب علی دا مقام کہ جس دل دے اندر حضرت علی دی محبت ہوئے، اللہ تعالیٰ دے درجے کتنے قیامت اندر بلند کرے گا کہ سرکار نے خود وعدہ کیتا او میرے نال جنت چ ہوئے گا۔ اس وعدہ